الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. ان آیات بینات رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایتها النفس المطمئنہ، فرمایا اے اطمینان والی جان، اے سکون والی جان، ارجعی الی ربک، رجوع کر اپنے رب دی طرف، لوٹ جا اپنے پروردگار دی طرف. اس حالت دے اندر کہ راضیتم مرضیہ، او تیرے تے راضی ہے تو او دے تے راضی ہے. فادخلی فی عبادی، پس میرے بندیاں میں داخل ہو جا. وادخلی جنتی، اور میری جنت داخل ہو جا. اس آیت مبارکہ دے تحت اج میں آپ احباب دے سامنے ایک نفس مطمئنہ دا ذکر کرنا ہے. وہ نفس مطمئنہ، وہ سکون والی جان میرے شیخ کامل
دنیا قبر و حشر دے اندر میری جان، میرے ایمان اور میری ہر چیز دے مالک اور نگہبان حضور تاجدار چورہ شریف قطب العالم حضرت شیخ المشائخ یوسف المشائخ میرے سیدی و مرشدی میرے ہادی الحاج پیر سید محمد کبیر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ حضور تاجدار چورہ شریف دی حیات طیبہ اور سیرت طیبہ دے میں چند گوشے عرض کرنے چونکہ آپ احباب نو خبر ہے کہ پچھلے جمعۃ المبارک 12 جون 2020 عیسوی نو میرے حضور شیخ کامل دا دنیا تو وصال ہویا، آپ نے پردہ فرمایا۔ آج میرا جی کر دے کہ میں اپنے شیخ کامل دی بارگاہ اقدس دے اندر کچھ خراج عقیدت اور اپنی آپ دی بارگاہ اقدس وچ ارمغان نیاز پیش کراں اور حق غلامی ادا کرن دا میں اپنا حصہ آپ دی بارگاہ پیش کر سکا۔ اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان والی جان، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ آ اپنے رب وال اس حالت چکے تو دے تے راضی ہے تے او تیرے تے راضی ہے۔ انٹرنیٹ دے اس دور دے اندر ہر فرد نے دیکھیا کہ میرے شیخ کامل دا آخری دیدار مبارک کتنا مطمئن سی، جی میں کوئی اپنے محبوب نو راضی کر کے دنیا تو جا رہے ہیں۔ اور نفس مطمئنہ جنہیں ساری زندگی اللہ تے رسول دی رضا نو اپنی رضا تے غالب رکھیا۔ میرے شیخ کامل تاجدار چورہ شریف ضلع اٹک دے اندر کوہاٹ روڈ تے ایک چھوٹا جہا گاؤں ہے جہدا نام ہے چورہ شریف۔ حضور قطب العالمین بانی چورہ شریف حضرت شیخ المشائخ آل رسول نسل رسول خون بطول حضرت پیر سید بابا جی نور محمد چراہی تیراہی رحمت اللہ علیہ نے افغانستان تیراہ تو آکے تے چورہ شریف دی اس بستی چ ڈیرے لگائے۔ کنوں پتہ سی کہ وہ چھوٹی ساری پتھراں والی تے پتھریلی زمین والی بستی پوری کائنات دی ولایت تے شہنشاہی کرے گی، وہ قطباں تے ابدالاں دی بستی بنے گی۔ حضرت بابا جی سرکار رحمت اللہ علیہ نے اتھے آکے ڈیرے لگائے۔ آپ دے خانوادہ دے وچوں 14 اگست 1944 عیسوی دے اندر حضور شیخ المشائخ میرے قبلہ عالم تاجدار چورہ شریف اپنے بابا جان حضرت بابا جی پیر سید محمد فضل شاہ صاحب رحمت اللہ علیہ قطب العالمین دی گھر دے اندر آپ تشریف لگے آئے، آپ دی ولادت اور پیدائش ہوئی۔ آپ نے تقریباً 1944 عیسوی سے لے کے 2020 عیسوی تک اپنی 76 سالہ حیات طیبہ دے اندر اسی جس بھی آپ دی سیرت طیبہ دے پہلو نال آپ نو دیکھیے، میرے شیخ کامل دی سیرت حیات طیبہ ہر پہلو نال علیحدہ اور منفرد نظر آندی ہے۔ میاں صاحب نے فرمایا جو کسے دا عاشق ہووے گل اسے دی کردہ، 100 مکر بہانے باکے مرنے او دے ہی مردہ۔ تو میں تے چونکہ اس درد ٹکڑے کھا دے، بلکہ انج کہاں کہ میری خاندانوں الحمدللہ تیسری نسل ہے ساڑی جڑی چورہ شریف دے چورے کھا کھا کے پل رہی ہے، جڑی چورے دے چورے کھا کھا پل رہی۔ گرامی قدر حضرات، حضور قبلہ عالم نے اپنی ابتدائی تعلیم چورہ شریف جو حاصل فرمائی، بعد چاپ راول پنڈی تشریف لکھے آئے اور وقت عظیم عالم دین حضرت علامہ مولانا مفتی محمد شفیع امرتسری رحمت اللہ علیہ کو لوں اور عارف اللہ حضرت مولانا مفتی پیر سید عارف اللہ شاہ صاحب قادری بدیونی رحمت اللہ علیہ کو لوں علم دین حاصل فرمایا اور دستار فضیلت حاصل فرمائی، دورہ حدیث فرمایا۔ شیخ کامل آپ واپس چورہ شریف جدو اپنی تعلیم مکمل کر کے تشریف لے گئے، آپ دی بیعت اپنے دادا جان حضور قطب العالمین واقف اسرار حقیقت تاجدار چورہ شریف حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ آپ دے نال آپ دی بیعت سی۔
حضور قطب العالمین رحمت اللہ علیہ نے حضور قبلہ عالم نو اپنے بیعت فرمایا اور چاروں سلسلے اندر سلسلہ نقش بندی، قادری، چشتی، سہروردی چاروں سلاسل دے تمام اسباق پڑھا کے چاروں سلاسل دی بیعت کرن دی اجازت بھی عنایت فرمائی۔ آپ نے اپنے دادا جان حضور قبلہ عالم دی تقریباً 17 سال فرماندے نے دن تے رات میں خدمت فرمائی۔ آپ فرماندے سن 17 سالہ دے بچو 7 سال ایسے سن جنہ دے اندر میں اپنے حضور شیخ کامل، اپنے مرشد کامل، اپنے دادا جان حضور سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ نو 7 سال لگاتار ہر نماز دا وضو کروائے، اور نماز تہجد دا وضو بھی فرماندے نے 7 سالہ چ شامل ہے، ایک وضو دی بھی فرماندے سن قضا نہیں ہے۔ گرامی قدر حضرات، حضرت پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ نے حضور شیخ کامل میرے پیر کامل دے سر اقدس دے اتے اپنی او آستانہ علیہ چورہ شریف دے اصلاب والی دستار مبارک رکھی اور بیعت کرن دا سلسلہ جاری فرمایا، آپ دی تربیت فرمائی، چاروں سلسلے دے اسباق آپ نو پڑھائے، راہ سلوک دیاں ساریاں منزلیں طے کرائیاں اور ارشاد فرمایا کہ بیٹا یاد رکھی میں تیرے سر تے او دستار رکھ کے چلیا جڑی حضرت بابا جی فقیر محمد چراہی رحمت اللہ علیہ دی دستار پاکے۔ گرامی قدر میرے شیخ کامل دی جدوں تاج پوشی کیتی گئی اس ویلے پورے دنیا وچوں عظیم مشائخ تشریف چورہ شریف لے کے آئے۔ آپ فرماندے سن کہ 62 دستاراں سن اس ویلے جڑیاں مختلف آستانہ عالیہ تو حضور شیخ کامل دے سر اقدس دی دستار بندی واسطے بھیجیاں گئیاں۔ فرماندے نے 62 دستاراں سن تے ایک دستار وچ مزید شامل کیتی۔ آپ فرماندے سن میری اماں جان حضور ام المریدین حضور سیدہ طیبہ او ماں جنہیں اتنے بڑے پیرے طریقت نو جنم دیتا، حضرت ام المریدین سرکار نے ایک دستار مبارک اپنے کولوں عطا فرمائی۔ 63 دستاراں آپ فرماندے نے میری تاج پوشی دے وقت مختلف آستانیاں تو آئیاں جڑیاں سارے اقدس تے سجائیاں گئیاں۔ گرامی قدر حضرات، آپ دی حیات طیبہ بعد اگلا پہلو دیکھیے، جدو دستار سے تے رکھی گئی تے آپ نو حضور دادا جان رحمت اللہ علیہ نے فرمایا جا بیٹا ہن دین دی تبلیغ کر، او جڑا تیرے اسلاف دا سلسلہ ہے ہن اونو جاری کر۔ آپ نے پھر پورے پاکستان بلکہ پوری دنیا دے اندر اگر میں ملک گنواواں تو ایسے بے شمار ممالک جنہ جا آپ نے ساری عمر دین دی تبلیغ فرمائی، اپنے تبلیغی دورے فرمائے۔ آپ فرماندے نے پھر او بھی ویلا آیا کہ ایک دن حضور بابا جی سرکار حضور نے میں نے فرمایا کہ آ میری گھوڑی ہے انہوں گجراں والے چھوڑ کے آ، نال خادم نو ٹوریا۔ آپ فرماندے نے کہ میں جون دی گرمیاں دے وچ آپ فرماندے نے میں چورہ شریف تو پیدل ٹوریا، کتھے ضلع اٹک دا چورہ شریف، کتھے گجراں والا۔ آپ فرماندے نے پیدل گھوڑی دی مہار تے واگ تے لگام پکڑی تے ٹورے ٹورے آپ فرماندے نے میں جوڑا تک پہنچیا، آپ وزیر آباد دے قریب جوڑا۔ آپ فرماندے نے میں ایتھے پیدل 25 دن چ پہنچیا تے حضور قطب العالمین ٹرین تے آپ پہلے پہنچ چکے سن تے آپ نے جدو گھوڑی وال ویکھیا تے خادم نو فرماندے نے پیر کبیر علی شاہ آ گئے ہو؟ تے خادم نو پوچھتے ہیں کدھر کبیر علی شاہ گھوڑی تے بیٹھا تے نہیں؟ تے خادم نے عرض کیتی حضور 25 دن چ میں بڑی بار عرض کیتی حضور گھوڑی تو آڈے دادا جان دی ہے تے تسی بیٹھ جاؤ۔ تے آپ فرماندے سن دادا جان دی نہیں میرے مرشد دی گھوڑی ہے، میں دے تے بہ کے بے ادبی نہیں کر سکدا۔ تے بابا جی حضور مسکرا کے فرمان لگے لے کبیر علی شاہ تو اپنی ساری زندگی دے پیدل سفران دی اج زکاة دے دیتی ہے۔ تے آپ فرماندے نے او دن گیا اج دا دن آیا میں ساری زندگی پیدل سفر نہیں کیتا، او گڑیاں جڑیاں کمپنیاں بنا دیاں سن او سارے تو پہلے میرے در اقدس تے حاضر ہو دیاں سن۔ تے آپ فرماندے نے مینوں او بھی ویلا یاد ہے کہ میرے والد گرامی دی جدو آپ فاتح آباد تے تشریف لے کے آئے تے چھوٹیاں چھوٹیاں گلیاں چوں گزرنا پیا تے میں عرض کیتی حضور اجازت ہوئے تے میں موٹر سائیکل منگوا لواں تے ہاس کے فرمان لگے پتر آسی میں تے جدو کالج وچ پڑھدا ساں ادوں بھی 2 ٹائراں والی گڈی تے نہیں بیٹھا، میں بڑے بادشاہاں دیاں نوکریاں کیتیاں نے، میں بڑے شہنشاہاں دیاں نوکریاں کیتیاں نے۔ آپ فرماندے نے او میری پیدل ٹورن دی زکاة میرے بابے نے فرمایا سی جا پترا ادا ہو گئی۔ حاضرین محتشم میرے شیخ کامل نو تقریباً الحمدللہ علی ذالک میرے والد گرامی نے 40 سال حضور میرے شیخ کامل دے نال گزارے۔ میں الحمدللہ تقریباً 23 مارچ 1995 عیسوی نو میں اپنے شیخ کامل دے بیعت ہویا۔
آپ نے مینوں اپنی غلامی قبول فرمایا. میرے والد گرامی نے اے ساڈے سیالکوٹ دے مجاہد روڈ اتے ساڈے پیر بھائی ہوندے سن, اللہ تعالیٰ غریق کے رحمت فرمائے. محمد یونس سیال صاحب وابڈا دے چیئرمین سن, تو انہاں دے گھر وچ آپ نے مینوں اپنا غلامی دا شرف عطا فرمایا. کم و بیش 25 سال منوں بھی الحمدللہ گزر گئے. حضور شیخ کامل دی بارگاہ چ حاضریاں دیندیاں میں اپنی زندگی دے اندر جو دیکھیا میں کوشش کراں گا آپ احباب دے سامنے وہ بھی گوش گزار کراں. اور یہ سارا کچھ بیان کرن دا مقصد ہے کہ میری ملت دے نوجوان, او نوجوان جنہاں نے آج تک کسی مرشد دے ہاتھ چ ہاتھ نہیں دیتے, انہاں نو اہمیت دا پتہ لگے کہ جدو کسی سائیں دے ہو جائیے پھر سائیں کی عطا فرما دے نے. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان نے دسیا کہ مرشد انسان دی زندگی چ کتنا ضروری ہے. کہ آکھو سبحان اللہ تے میں پڑھا بھائی, سنی ماں دا پتر بولے سبحان اللہ. بے مرشد نال میں کدے بولیا نہیں, جدا مرشد ہے ہاتھ چک کے بولے سبحان اللہ. تھوڑا زور سینے دا لگا کے مدینہ طیبہ تک آواز جاوے انج بولے سبحان اللہ. حضرت بابا جی ملک شاہ صاحب علی رحمت اللہ علیہ جنہ دے پہلو چ اسی حاضر ہاں, آپ دا عرس مبارک بھی ہے, آپ دے گنبد نو چم کے تے گنبد خضرا تک آواز جاوے انج بولے سبحان اللہ. عارفان دے سلطان نے فرمایا مرشد ایسا کامل ہووے جیڑا دھوبی وانگن چھٹے ہوں میلیاں تھی کر دے وے چٹا وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینو بچ نگاہ دے رکھے ہو مرشد ایسا ہو بے باہو جیڑا لولو دے بچ بسے. میرے شیخ کامل نے جدو تبلیغی آغاز فرمایا, آپ نے بڑیاں ساریاں پاکستان دیا تحریکاں دے اندر حصہ لیا. 35 سال ریڈیو پاکستان تے تقریر کر دے رہے. آپ فرماندے سن جڑی ریڈیو پاکستان تے پہلی محفل میلاد شریف ہوئی, فرماندے نے شروع بھی میں کرائی, پہلا خطاب بھی میں فرماتے نے او میلادی محفل بھی شروع میں کرائی. پنجاب اسمبلی دے اندر نعت شریف بھی میرے شیخ کامل نے شروع فرمائی. نوجوانوں آپ نے بڑیاں طریقہ دے اندر حصہ لیا. تحریک نظام مصطفیٰ دے بھی کارکن رہے, تحریک ختم نبوت دے اندر بھی حصہ لیا. آپ فرماتے سن کے بھٹو نو مرزائیاں نو قادیانیاں نو کافر قرار دینا واسطے آپ فرماتے نے میں ساری رات محنت کر کے راضی کرایا. آپ فرماتے نے ضیاء الحق دور دے اندر میں جڑیاں تحریکاں شامل ہویاں, ایوب دور دے اندر جتنیاں تحریکاں دے اندر آپ فرماتے نے میں شامل رہا. جدوں اپنی تحریک شروع کرن دا ویلا آیا, جدوں وقت حکمران مشرف نے آکھیا لاہور دے مال روڈ تے میرا تھن ریس ہوے گی, نوجوان بچیاں نکراں پا کے دوڑن گیاں. میرے شیخ نے فرمایا او وقت دیا حکمراناں دا اس مجدد الفسانی دا پیروکار جنہیں اکبر بادشاہ دے سامنے متھا لگایا سی. آپ نے فرمایا تو نبی دیاں بیٹیاں دے سراں تو چادراں اتار, میں تحریک چادر اور تحریک شروع کرن لگا. ویکھنے تو بہتیاں چادراں اتارنے کہ میں بہتیاں چادراں سراں تے دینا. اپنی ماں سیدہ زہرا پاک دی چادر دسایا, بیٹیاں دے سراں تے کرنا شروع کر دیتا. اپنی حیات طیبہ دے اندر 16 لاکھ چادراں میرے شیخ کامل نے مسلمان دیاں بیٹیاں دے سراں تے دتیاں. نالے فرما دے آندے سن جی میں
بازار وچ وکن والا گوشت ہوے او دے تے ہرس دیاں نگاہاں پیندیاں نے اس گوشت وچ لذت نہیں رہ جاندی فرماندے سن جڑی عورت دے اوتے ہرس دیاں نگاہاں پے جان او دے وچوں نیک اولاد جنم نہیں لے سکدی آپ نے ساری عمر تبلیغ فرمائی اپنی بیٹیاں دے سراں تے پردے دیو جے تسی چاہندے ہو تہاڈیاں اولاداں بابے فرید دیاں غلام بنن جے تسی چاہندے ہو تہاڈیاں اولاداں چورا شریف والے بابے دیاں غلام بنن جے تسی چاہندے ہو تہاڈے بیڑیاں دے اندر ولی تے عالم تے حافظ پیدا ہون پھر انہاں پہلے ماواں دے سراں تے دوپٹا دیو آپ نے 16 لکھ چادراں اپنی حیات طیبہ دے اندر تقسیم فرمائیاں فرما دے سن مینوں چندا نہیں چاہیدا مینوں کندا چاہیدا ساری زندگی آپ نے کسے کولو چندے دا مطالبہ بھی نہیں کیتا جدو درود شریف دی واری آئی ایسے عشق رسول دی علامت بن گئے آپ نے تحریک درود شریف دا انعقاد فرمایا نوجوانوں ہر بار ربیع الاول شریف والی رات خربہ مرتبہ میرے آقا نامدار تے درود شریف اکٹھا ہوندا سی ہر بار ربیع الاول شریف نو تقریباً 50 سال گزر گئے میرے آقا نعمت میرے مرشد کامل نے ملا شریف دی محفل سجائی سارے لوگ سارا زمانہ جان دے انہاں 50 سالاں دے اندر ایک بھی قضا نہیں کی تھی لکھا لوگ 12 ربیع الاول شریف والی رات 11-12 دی درمیانی رات ہنجروال لاہور خیابان چورا شریف آدھر ہوندے میرے آقا علیہ السلام دا میلاد منایا جاندا ہزاراں خربہ وار میرے نبی تے درود و سلام پیش کیتا جاندا نبی کریم دے میلاد شریف دا کیک 1163 پاؤنڈ دا کٹیا جاندا او کیک جڑا بے اولاد لگے جاندا ہے ہر سال اللہ سارے بے اولاداں نوں اولاد بھی عطا کردا ہے کسے نے پوچھنا بابا جی اے اولاداں کیک کھایا کیویں ملدیاں نے آپ فرما دے سن کیک دا کمال نہیں درود دا کمال ہے کیک دا نہیں درود دا کمال ہے اور درود شریف جڑا خربہ بار اس درود شریف کیک تے پڑھیا جاندا ہے اور جدوں اولاد دی واری آئی شیخ کامل نے جنہاں نو دعاواں دتیاں نا اولاد دیاں سخی یاد رکھو ہن سن میں اگے جا کے عرض کرنا پر دعا دے معاملے چیڑے سخی سن کہ جدے بارے دعا کر دینی مستجاب الدعوات سن سیف اللسان سن میرے مرشد جو لباں چو نکل گیا جو نکل گیا پورا ہو گیا بے شمار لوگوں نے میں جانا الحمدللہ ممبر رسول تے بیٹھا تے میں دعویٰ کر رہا بے شمار لوگوں نے میں جانا جنہ دیئے شادیاں نو 20 سال گزر گئے سنتے اولاد نہیں تے میرے شیخ کامل نے فرمایا جا تینو رب اسے سال ہی پتر دے گا تے اس سال ہی اللہ نے پتر عطا فرمائے میرے شیخ کامل او ولی کامل سن کے جڑے 3-4 سال پہلے بچیاں دے نام رکھ دیندے سن بچیاں دے پیدا ہوں تو کئی سال پہلے نام رکھ دینے کہ تیرے گھر انہیں پتر ہونگے تے آ نام ہونگے میں نے یاد ہے وہ بھی ویلا میں آپ دے نال ایک دن حاضر سا آپ دی بارگاہ اقدس وچ آپ لاؤن وچ بیٹھے تے فون سن رہے تے فرماندے نے خیر مبارک بیٹا مبارک ہوے بڑیاں دعاواں دے کے فرماندے نے آسی پترا اے میرا مرید بھی ہے ادا نام میں رکھے فضل رسول تے آپ فرماندے نے جدو یہ پیدا بھی نہیں سی ہویا تے 2 سال پیدا ہون تو پہلے میں دا نام رکھ چھڑیا سی بیرسٹر فضل رسول بیرسٹر فضل رسول تے آپ فرماندے سن ہونڈ اج میں نے انگلینڈ تو فون آیا انہیں فون کیتا حضور فضل رسول نام تے رکھیا سی تے اج میں بیرسٹر بھی بن گیا تے میں بیرسٹر بھی بن گیا ساڈے پیر بھائی الحمدللہ ہر سال ساڈے نال سائیاں دی بارگاہ چ مدینہ طیبہ حاضر ہوندے نے او 2 بھائی نے دونوں دی ولادت تو پہلے آپ نے انہاں دا نام مبارک بھی رکھیا بلکہ میرے گاؤں دے اندر محمد اقبال کپڑے والا مینوں آپ گل سنائی کہنے لگے کہ آفت جی تواڈے والد گرامی نے مینوں بیعت کروایا سائیاں دے ایک مرتبہ تشریف لیا تے میں عرض کیتی حضور اے کاغذ ہے تے میرے پتر دا نام لکھ دیو بیٹا پیدا ہویا ہے آپ نے 2 نام لکھے تے فرمان لگے اقبال پترا جیڑا پسندی ہو رکھ لے تے مرض کیتی حضور پتر ایک ہے تے نام بھی ایک ہی رکھو آپ نے فرمایا چل 2 میں رکھ لے اگلا پتر آوے گا تے دوجا بھی رکھ لے وہ کہنے لگا اسی صاحب میرے 2 ہی پتر نے سائیاں فرمایا سی 2 ہونگے 2 میں نام رکھ لے میں خود بھی گواہ بے شمار واقعات اے ساڈے شاہ کوڑ دے قریب کٹیاں والی
اتوں دے میرے پیر بھائی مینوں فرمان لگے کہ ساڈے نانا جی نو حضور نے فرمایا سی کہ اے رب پتر دے گا تے اے جڑی نیم پلیٹ باہر دیوار تے لگان لگے نا اے اجے پتر آیا نہیں تے نہ لکھ دیو ایتھے نہ لکھو اگلے سال آئے تے ایک نہ فرمان لگے یار ایک سونا نہیں لگدا ایک ہور رکھو انہاں دے بھی دو ہی پتر نے میں جدوں الحمدللہ میری بیٹی پیدا ہوئی تے میں فون کیتا میں عرض کیتی حضور اللہ نے مینوں بیٹی عطا فرمائی تے ہس کے فرما لگے چل پھر اللہ اگو پتر دے گا اللہ نے 3 پتر عطا فرمائے الحمدللہ رب العالمین یعنی جو لبا مبارکہ چوں نکل گیا کئی سال پہلے ہی نام رکھ دیندے سن ایسے مستجاب الدعوات ایسے سیف اللسان جو لبا چوں گزر گیا جو نکل گیا اللہ نے وہی پورا فرما دیتا ماں جی حضور قبلہ عالم ام المریدین دی انج خدمت فرمائی 25 سال تقریباً زندگی حیات طیبہ دے اما جی حضور نے میرے مرشد کامل دی والدہ محترمہ نے رحمت اللہ علیہ نے لاہور گزارے آپ فرماتے ہیں کہ میں اپنی ساری زندگی جب تک اما جی حیات رہے اپنی چارپائی اسے کمرے چ بچھائی جتھے میری ماں رہندی سن کہ میری ماں نو رات نو کدھرے آواز دے کے بلان دی لوڑ نہ پوے اما جی دی انج خدمت کی تھی انج خدمت فرمائی آپ فرماتے ہیں کہ ساری زندگی اپنی ماں جی دی ڈرائیونگ آپ کی ہے ڈرائیور نو نہیں زحمت دیتی آپ اپنی ماں دا فرماتے ہیں میں ڈرائیور بن کے رہا راول پنڈی تک لاہور تو جہاز تے لے کے جانا تے راول پنڈی جا کے خود ڈرائیونگ کر کے اپنی اما جان نو چورا شریف لے کے جانا مینوں آپ فرماتے ہیں کہ حافظ جی میں رات نو جدو کدے پروگرام تو واپس آنا نا تے آپ فرماتے ہیں میں ساری زندگی سفر کیتے پر رات نو میں ہمیشہ واپس آ جاندا سا تے سویرے ناشتہ میں اپنی امی جان نال کردا سا ساری زندگی سفر واپس کر کے رات واپس پہنچنا ماں جی نال ناشتہ کرنا آپ فرماتے ہیں کہ میں جدو بھی کدے رات نو دروازہ کھولنا نا تے اما جی حضور لجپال نے فرمانا شاہ جی آگے ہو آپ فرماتے ہیں مینوں خیال آیا کہ رات میں جدو میں واپس آنا تے میں گڈی دا دروازہ بند کرنا تے دروازے دی آواز نال امی جان دی اکھ کھل جاندی ہے آپ فرماتے ہیں اگلے دن میں جدو گڈی چ اتریا تے میں دروازہ بڑی آستہ بند کیتا کہ آواز بھی نہ آوے مگر جو ہی میں دروازے چ اندر کمرے چ قدم رکھے تے اما جی حضور فرماتے ہیں شاہ جی آ گئے ہو آپ فرماتے ہیں اگلے دن مینوں خیال آیا کہ شاید میں جدوں چلنا وا تے میری جُتی دی آواز دی وجہ تو اما جان دی اکھ کھل جاندی ہے انہا بھی آرام چ خلل نہ آوے فرماتے ہیں میں جُتی گڈی چ اتار آیا ننگے پاؤں ماں جی دے قدماں تے آیا آپ فرماتے ہیں پھر بھی میں دروازہ کھلے تے اما جی فرماتے ہیں شاہ جی آ گئے ہو آپ فرماتے ہیں کہ اگلے دن میں خیال آیا کہ شاید میں دروازہ جدو کمرے دا کھولنا تے دروازے دے کمرے دے قبضے دی آواز نال امی جان دی اکھ کھل دی ہے آپ فرماتے ہیں میں سارا دن قبضے نو تیل لگایا کہ دروازے دے قبضے دی آواز نہ آوے آپ فرماتے ہیں مگر پھر تیسری رات میں جدو دروازہ کمرے دا کھولیا تے اما جی حضور فرماتے ہیں شاہ جی آ گئے ہو تے میں قدماں تے ہاتھ رکھ کے عرض کیتی امی تانوں کیویں پتہ چل جاندا میں آ گیا تو متھا چوم کے سینے لگا کے فرمان لگی ہیں شاہ جی ماواں نو آوازاں نہیں آوندیاں جدو پتر آوندے نے ماواں دے دل دیاں دھڑکناں تیز ہو جاندیاں نے او ماں تے پتر دا ایسا پیار سی اور مینوں یاد ہے میں اپنے بچپن چوں بھی منظر ویکھے جدو اما جی حضور دا وصال ہویا تے آپ دے وصال دے این قریب دو چورا شریف عرس مبارک سی تے آپ اسٹیج تے تشریف فرما سن ہر 2-3 منٹ دے بعد اٹھ کے آپ تشریف لے کے جاندے سن ہر 2-3 منٹ دے بعد جانا میں اپنے والد گرامی حضرت مولانا مفتی محمد لطیف آسی رحمت اللہ علیہ دی اردو بارگاہ چ عرض کیتی کہ میں کدے نہیں ویکھیا کہ سائیں سٹیج تو بار بار اترن آپ تے عشاء دی نماز ویلے بیٹھدے نے تے فجر تو بعد تک بلکہ اگلے دن دوپہر تک سٹیج تے بیٹھدے نے تے اے بار بار حضور کیوں تشریف لے کے جا رہے نے ابو جی مینوں فرمان لگے کہ حافظ جی اما جی بیمار نے حضرت صاحب دے اما جی بیمار نے تے سرکار دے کول نہ چین تے قرار نہیں آوندا تے بار بار اما جی نو ویکھن جاندے نے ایسا پیار ماں جی نال اور زمانے نے ویکھیا جدوں ماں دا انتقال ہویا تے آپ دے لباں تے ایک لفظ ہمیشہ آوندا سی میری کائنات محبت دی جاگیر دی وارث میری ماں ہے فرماندے سن میری محبت دی کائنات دی جاگیر دی وارث میری ماں ہے وہ بھی ویلا آیا جدوں حضور شیخ کامل فرماندے نے میں عمرہ کرنے واسطے بیت اللہ شریف گیا تے میں ویکھیا تے بیت اللہ شریف دے ارد گرد کالے غلاف دی جگہ سفید کپڑا آپ فرماتے نے میں پوچھا کہ سفید کپڑا کیوں احباب نے دسیا کہ جی بیت اللہ شریف دینا بنیاداں دے وچوں جتے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے بنیاد رکھی سی نا اتھوں تک زمین کھود کے تے پرانے پتھراں دی جگہ نویں پتھر رکھے جا رہے نے تے بیت اللہ شریف دی چھت بھی او کھڑ کے نویں ڈالی جا رہی آپ فرماتے نے مینوں
اچانک بیت اللہ شریف وال ویکھ کے میں رویا تے مینوں خیال آیا کہ یا اللہ کدے اے سعادت مینوں بھی دینا، میں بھی بیت اللہ شریف دے وچ کوئی اپنے نا دی اٹ رکھ سکا۔ آپ فرماتے نے میں رو رہا تے اچانک میرے کندھیاں تے ہاتھ آیا تے آواز ہے شاہ جی کدوں آئے ہو؟ فرماتے نے میں مڑ کے ویکھیا تے فیصل آباد دے آپ دے مرید سن، اور مریداں نو ساری زندگی آپ نے مرید نہیں آکھیا، پیر بھائی فرماندے سن۔ فرماندے سن تسی میرے پیر بھائی ہو، اسی تے تسی سارے بابے چورے والے دے مرید ہاں۔ مریداں نے بھی کدے مرید نہیں فرمایا، پیر بھائی یا سنگی یا بیلی فرماندے سن۔ آپ فرماتے نے کہ پیر بھائی گل صاحب تشریف فرما تے مینوں کہن لگے شاہ جی حضور کی بلا عالم اے جڑی تعمیر کعبہ ہو رہی ہے نا، اے دا تعمیر دا نگران میں ہاں تے آؤ ذرا میرے نال۔ آپ فرماتے نے کہ مینوں لفٹ دے اندر بٹھا کے تے کعبہ شریف دیاں بنیاداں چ نیچے لے گئے جتھے حضرت ابراہیم علیہ السلام نے اصل بنیاد بیت اللہ شریف دی رکھی سی، تے ایک پتھر پیش کر کے کہنے لگے لو حضور تسی بھی کعبہ شریف دی بنیاد چ پتھر رکھ لو۔ آپ فرماتے نے میں چوم کے پتھر جدو کعبہ شریف دی ابراہیم علیہ السلام دی بنیاد چ رکھیا تے گل صاحب کہنے لگے حضور اے پتھر کدے والو لگایا جے، کدے سالے ثواب لے؟ تے آپ فرماتے نے میں اپنی امی اپنے ابو اپنے مرشد دے نام دا رکھیا ہے۔ ایک پتھر ہور دے کے کہنے لگے اپنے مرشد دے نام دا رکھیا جے، ہن ساڈے مرشد دے نام دا بھی رکھو، تسی ساڈے مرشد ہو ساڈے مرشد دے نام دا بھی رکھو۔ آپ فرماتے نے دو پتھر میں کعبہ شریف دی بنیاد وچ اوتھے لگائے جتھے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے لگائے۔ آپ فرماتے نے اے بھی شرم مینوں زندگی چ ملیا جڑا شاید کسی ہور دے حصے چ ساری دنیا چ نہ آیا ہوئے۔ آپ فرماتے نے کہ میں 2 رکعت نماز نفل پھر بیت اللہ شریف دی بنیاداں چ پڑھے، اور میں پچھلے تو پچھلے سال مدینہ شریف آپ دے نال ساں، ساڈے پیر بھائی شرک پور شریف دے قریب برج اٹاری دے میرے پیر بھائی محمد اشفاق چوہان صاحب پچھلے تو پچھلے سال میری فیملی بھی الحمدللہ سرکار دے نال اسی تے کہنے لگے آؤ سائیں فرما رہے نے کہ ایک خاص زیارت کرن جانی ہے۔ مسجد نبی شریف دیاں بنیاداں چکے اسی نیچے لفٹ دے ذریعے 2-3 منزلہ نیچے جا کے جتھے نبی کریم علیہ السلام دے ہاتھ مبارک دے لکھے ہوئے خطوط مبارک پہ سن، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دستار مبارک، پرانے مسجد نبی دے نوادرات تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ دی اولاد پاک بھی اتھے تشریف فرما سن۔ یہ ساری زیارتاں اساں بھی سائیاں دے نال کرن دا شرف حاصل کیتا۔ گرامی قدر حضرات میرے شیخ کامل دا جیڑا بھی پہلو دیکھو، حسن ویکھو تے بے مثال، خطابت ویکھو، خطابت ویکھو تے خطیب انج دے کہ انج لگدا سی جیویں لفظ ہاتھ جوڑ کے میرے سائیں دے سامنے کھڑے نے تے اپنی واری دا انتظار کر لوگ شہرت دے بھکھے ہوندے، پر شہرت میرے آقا نعمت دے دردی غلام سی، جنہوں نظر فرما دیتی انہوں اتار دیتا۔ آپ فرمان دے ہوندے سن ہر کے خدمت کرد او مخدوم شد، جڑا آج کسی دی خدمت کردہ زمانہ پھر او دیاں خدمتہ کردہ جب تے نگاہ فرما دیتی انہوں شہرت دیاں بلندیاں تے پہنچا دیتا۔ میں تے اکثر لوگاں نو دسنا کہ جدو لوگ میں نو پوچھ دینے آسی صاحب شہرت اے مقام اے مرتبہ کتھوں لیا، تے میں بڑے نازنہ تے فخر نہ دسنا الحمدللہ کہ میں نو ویلا یاد ہے جدو اس مدرسہ لسانیہ انوار القرآن چ میں داخل ہونا سی، اتھے غالباً میں 1997 یا 98 چ داخل ہویا سا۔ 1995 چ میں اپنے سائیں لجپالاں دا نوکر بنیا، آپ دی غلامی چاہیا۔ حضرت صاحب ایک ایسا لفظ ہی جڑا اسی اپنے بچپن چ کنا تو اپنے بچپن چ سنیا۔ حضرت صاحب کون حضرت صاحب سن اے نہیں سی پتا، جدو والد صاحب نے زیارت کروائی 1995 عیسوی تو پہلے، مگر جدو میں بیعت ہویا 1995 تے ایتھے داخل ہون تو پہلے ساڑھے سیالکوٹ قلعہ دے ہوتے ایک ہوٹل ہوندا سی میرج ہال، گرینڈ ہل میرج ہال۔ میرے والد صاحب نے اتھے پروگرام تو حضور بار تو شریف لکے آ رہے تھے، عرض کی تھی حضور میرے 3 پتر نے تے آ میرا پتر ہے عمران تے اے میرا درمیان والا بیٹا ہے تے میرا دل کردہ کہ میری مسند دا وارث اے بنے تے ادھلی دعا فرماؤ۔ میرے سائیں لجپالا اس ویلے میرے سر تے ہاتھ رکھ کے فرمایا مولوی لطیفہ سی جا تیرے پتر نو زمانہ ویکھے گا، جا تیرے پتر نو زمانہ ویکھے گا۔ میں نے جو لوگ پوچھے دنے شہرت کتھوں لئی، اے ساڑھے پسرور روڈ دے ہوتے گاؤں پورب اتھے حضور قبلہ عالم تشریف فرماتے، میں حضور دے سامنے بیٹھ کے شعر پڑھے بابا بلے شاہ رحمت اللہ علیہ دا عشق کردہ صدا اپنی مرضی دے کام۔ میں پڑھ رہا تھے حضور تشریف لے کے فرماتے نے بابے بلے شاہ نے کی آکھیا ہے،
میں دوبارہ پڑھیا تے فرماندے نے ذرا پھر پڑھ کم و بیش تقریباً 15 منٹ میرے کو شعر سن دے رہے، عجیب آپ تے کیفیت تاری ہو گئی تے آپ فرمان لگے سپیکر پکڑ کے سن لو، یہ ویڈیو بھی موجود ہے، آپ نے فرمایا جڑے موجود نے سن لو تے جڑے نہیں آئے انہاں نوں دس دیا جے کہ پیر کبیر علی شاہ نے آکھیا سی کہ آ میرے پتر عمران آسی نو بڑے تھوڑے وقت وچ زمانہ ویکھے گا، یعنی کہ میں دسنا چاہنا کہ میرے سائیں نے جدت نگاہ فرما دیتی، شہرت دیاں بلندیاں تے پہنچ گیا، شہرت میرے سائیں تے دردی غلام ہے۔ گرامی قدر حضرات، بابا جی سرکار نے ساری زندگی عشق رسول دا پیغام عطا فرمایا، نہ تے شریعت مصطفیٰ تو باہر آپ کوئی ناشائستہ حرکت کیتی تے نہ کرن دیتی، جدو بھی شریعت مصطفیٰ دے خلاف کو کم ویکھیا، خواہ کوئی بادشاہ بھی ہوئے فوراً ٹوک دیتا، فرما خبردار اے میرے نبی دی شریعت نہیں، آپ وال ویکھ کے آپ نے زندگی دیاں اور راما متعین کیتیاں کہ آپ دے آنکھیں لگ کے آپ دے پیچھے لگ کے لوگاں نے اپنی زندگی دیاں راما متعین کر لیا، آپ نے دسیا ہمیشہ آپ دا فرمان ہوتا سی، آپ نے فرمانا بیٹا مسجد نبی چ بیٹھے ہس کے فرمان لگے جڑا کملی والے دا غلام ہو جائے نا پتر آسی دنیا دی غلام ہو جاندی ہے، تے یاد رکھی ساری زندگی اپنے سائیں دا تے نبی پاک دا غلام بن کے رمی، وفادار رمی اپنے سائیں دا، دنیا تیری وفادار رہے گی۔ آپ ارشاد فرمان دے سن اور لباس تو لے کے سفید امامہ شریف آپ بھی پہنے ہیں، کالی ویس کوٹ این سنت دے مطابق سفید کرتا تے شلوار، کالیاں جراباں ہمیشہ ساری زندگی۔ ایک بعد میں کتابت پڑھیا کہ نبی کریم علیہ السلام بھی آپ بھی کالے ہی پہنا کرتے سن، اور آپ نے ساری زندگی سنت دے مطابق لباس پہنیا، اور سانوں بھی تلقین فرمائی، ہمیشہ تلقین فرمائی کہ بیٹا سنت رسول دے مطابق لباس پہنو۔ میں ایک بار ٹوپی پہن کے، آج تو بڑے 20-25 سال پرانی گل ہے، میں ٹوپی پہن کے تقریر کر رہا سا، میں نے قریب بلا کے فرمان لگے پتر پگڑی بنیا کر، او دن گیا تے آجد آیا سرکار دو عالم دا صدقہ، میں کدے ٹوپی وچ تقریر نہیں کیتی، تو سب ویکھیا میرے سر تے ہمیشہ امامہ شریف ہے، یہ اوہی امامہ شریف ہے جڑا میرے سائیں لجپال نے 2 مرتبہ میرے سر تے بندے آئے، ایک میرے والد گرامی دے 40ویں تے تشریف لے آئے تے میرے سر تے پگ رکھی، تے فرمان لگے اے تیرے خاندان دی سربراہی دی پگ میں تیرے سر تے رکھن لگا، جدو میری عمر 19 سال سی، آپ فرمان دے سن جدو میرے والد صاحب دا وصال ہویا سی تو انہاں دی بھی عمر 19 سال سی، میری بھی عمر 19 سال سی اس ویلے، آپ فرمان دے تے تیری بھی عمر 19 سال ہے، تیرے بھی والد دا وصال ہویا، میری بھی 19 سال سی جدو میرے والد صاحب دا وصال ہویا، تے میرے سر تے پگڑی پہلی بار جدو آپ نے رکھی تے فرمان لگے لے مرانا سی پترا تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے، فرما دے سن تو پگ دی لاج رکھی اسی تیری لاج رکھاں گے، تے دوسری بار مینوں الحمدللہ چورا شریف دے سالانہ عرس مبارک دے 2017 عیسوی دے اندر آپ نے اپنی خلافت دی پگ الحمدللہ میرے سر تے رکھی، تے میرے سر تے خلافت دی پگ رکھی نا جدوں تے آپ فرمان لگے میں چورا شریف دے عرس مبارک تے فرمایا یاد رکھیو بیلیو میں اپنے پتراں نوں کہہ دیتا کہ عمران آسی تہاڈا بھائی ہے، تہاڈا ویر ہے، تہاڈا بھرا ہے، تے اے دا دھیان رکھیا جے، تے آپ فرمان لگے کہ عمران آسی چورا شریف دے فیضان دا قاسم ہے، تے نال فرمان لگے میں جدوں لاہور حاضر ہویا نا دوبارہ خلافت دی دفتار تو بعد تے میں عرض کیتی حضور مینوں ذرا حکم فرماؤ ہن میری ڈیوٹی کی ہے، میری ڈیوٹی کی ہے، تے فرمان لگے باقی ڈیوٹیاں تے بعد وچ دساں گا، پہلی ڈیوٹی ہے پتر اگے 5 نمازاں پڑھنا ہن 6 پڑھیا کر، یعنی تہجد بھی پڑھیا کر، تے باقی میں جانا تے تیری منزل جانن۔ آپ فرما دے ہوندے سن کہ پتر فیضان چورا شریف نو عام کرو، بابا جی سرکار دے وگ دے سمندر چوں آپ فرما دے سن کو 2-4 ڈول بھر کے لے جاوے تے سمندر دا کی بگڑ جاندا ہے۔ آپ فرما دے ہوندے سن ہمیشہ شریعت مصطفیٰ دی پابندی کیتی بھی اور کروائی بھی، ایک موقع تے ہر مرید دی آپ نے تربیت ایک موقع تے فرمائی۔ آج جڑی میں ویس کوٹ پہنی ہے نا، یہ بھی ربیع الاول شریف وچ کپڑا مینوں دے کے فرمان لگے عمران آسی پترا میں اپنا تیرا تے اپنے دوواں پتراں دا کپڑا کٹھا خریدیا ہے، کٹھا خریدیا ہے، مینوں آپ نے انج فرمانا کہ اور کوئی بھی میرے تو علاوہ میں اپنی گلاں اس واسطے کر رہا ہڈ بیتیاں جی جگ بیتیاں میں شروع کراں تے مینوں تے شاید ساری زندگی گزر جائے، میں اپنے 25 سال جڑے اپنے سائیں لجپالاں دے نال گزارے میں انہاں چوں چیدہ گلاں، ورنہ کچھ راز تے ایسے نے، سیانے لوگوں نے ارشاد فرمایا کہ اخفاء الاسرار من الابرار،
کہ یار دا بھیت رکھنا، راز قائم رکھنا یہ ابرار دا طریقہ ہے. میں راز نہیں کھول سکدا، ورنہ جو 25 سالہ دے سائیاں دے جو منو فرمان نے اگر میں رکھا تو آٹے سامنے تو سے حیران ہو جاؤ. آپ نے تربیت انج انج فرمانی ساڑی، انج انج کدے سفید لباس دے کے سوٹ کولوں دینا تے پیسے دے کے تے نال فرمانا لے پترہ سوائی بھی میرے والوں لے جا. کدے ویس کوڑ دا کپڑا کدے سلا کے دینا، کدے دستار مبارک، کدے ٹوپی خالی نہیں کدے آن دیتا، ٹوپی دا کپڑا مبارک تک خود دینا. تے آپ نے ایک ایک چیز دی تربیت فرمائی کہ لباس کی میں پہننا ہے. ساری زندگی آپ نے سانو سنت مصطفیٰ سکھائی، ہمیشہ شریعت مصطفیٰ دا پیکر رہے بھی، لوگاں نے بنایا بھی، سکھایا بھی. حضور قبلہ عالم تاجدار چورہ شریف نے ساری زندگی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نام پاک تے گزاری. دے دسترخوان اتنا وسیع، جملہ سناواں مینوں فرماندے ہوندے سن پترا میں اپنے وڈیاں کولوں سنیا تے تانوں میں دس چلیا. آپ فرماندے ہوندے سن چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے. چوگا ملدا رہے تے چڑیاں اوندیاں رہندیاں نے. فرماندے ہوندے سن پتر چوگا نہ کدے روکے آجے، اپنے دسترخوان وسیع رکھو اور دنیا دے بادشاہاں تو لے کے فقیر تک تاجدار چورہ شریف دے دسترخوان تے لوگ پل دے. تے جڑا ایک بار آپ دے دسترخوان تو لنگر کھایا ہے وہ ساری زندگی نغمے گاندا ہے کہ جے کسے لنگر ویکھنا ہوئے تے بابے چورے والے دا ویکھ کے آوے. اتنا وسیع لنگر، جڑا لنگر بادشاہ واسطے اوہی فقیر واسطے، تے جڑا فقیر واسطے اوہی بادشاہ واسطے. تے آپ فرماندے ہوندے سن پترا وڈے سائیاں دیاں غلامیاں کیتیاں نے، کھادا بھی چنگا ہے تے کھوانے بھی چنگا واں. آپ فرماندے سن اسی آستانے مانگو دار روٹی نہیں رکھی، بادشاہاں دے پیراں. آپ فرماندے سن میرے مجدد پاک جہانگیر بادشاہ دے پیر سن. ابو الحسن خرقانی میرے آقا حضرت محمود غزنوی بادشاہ دے پیر سن. آپ فرماندے سن اسی خاندانی بادشاہاں دے پیراں تے بادشاہ ساڈے بابیاں دے لنگراں تے پلدے رہے نے. تے آپ فرماندے سن اسی بادشاہاں دے پیراں لنگر بادشاہاں نال سونے کھوانے آ تے بادشاہ بھی ایتھے آ کے پلدے. فرماندے ہوندے سن نہ ماڑا سائیاں کھوایا ہے تے نہ اساں اپنے غلاماں نوں ماڑا کدے کھلایا ہے. لنگر بادشاہاں نال بھی سونا، اتنا وسیع لنگر. تے سانو اکثر پانا پترا ا دینا نہ چھڈیا جے، جس دن تساں ایتھوں چھڈ دیتا پچھو بھی رک جانا جے. فرماندے ہوندے سن پتر اپنے، اور بڑا مشہور جملہ ساری زندگی ہمیشہ لباتے رہیا. فرماندے ہوندے سن جڑا فقیر ہوندا او بخیل نہیں ہوندا تے جڑا بخیل ہوئے فقیر نہیں ہوندا. بخیل کدے فقیر نہیں ہوندا تے فقیر کدے بخیل نہیں ہوندا. میاں صاحب رحمت اللہ علیہ نے فرمایا نا کہ مالا والے اس سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے. ایتھے اوتھے دوئی جہانی اے سخی کنگال نہیں ہوندے. میرے شیخ کامل دے 3 بیٹے نے، اپنے سارے تو چھوٹا بیٹا حضرت صاحبزادہ علامہ پیر سید حافظ احمد مصطفی حیدر شاہ رحمت دامت برکاتہم اللہ علیہ سر اقدس تے اپنی جانشینی دی دستار رکھی. تے ساری زندگی فرما دے سن میرے 3 پتر نے، پر میں اپنی خلافت، میں اپنی جانشینی اپنے ایک بیٹے نو دے کے چلے آؤں تاکہ میرے مریدوں نو پتہ لگ جائے کہ میں نبی پاک نے اپنے بعد اپنا خلیفہ ابو بکر صدیق نو بنایا تے امت انتشار نہیں پہن دیتا. فرما دے سن میں اپنے آقا دی سنت پوری کر کے چلے آؤں، میرے مریدہ دی اندر بھی اختلاف نہ بنے. میں اپنے پتر نو عالم بھی بنایا، حافظ بھی بنایا. او جڑا ہر سال مصلی بھی سنا دین، او میرا پتر جنہیں مدینہ طیبہ نبی کریم دی بارگاہ چ پورا قرآن سنایا. او جنوں حضرت مجدد پاک دی اولاد پاک نے سرحد شریف تو آ کے حضرت بابا جی پیر
जी डॉक्टर हाशिम साहब रहमतुल्लाह अलैह, आपने अपनी दस्तार फजीलत अता फरमाई, खिलाफत दी दस्तार बन के ते सरहंद शरीफ दे वारिस दे फैजान दा भी कासिम बनाया। मेरे बाबा जी ने पुत्र नु अपना जानशीन वाहिद बनाया। फरमाते सन मेरा बड़ा पुत्र लाला जी सरकार खिदमत च मेरा अगे अगे पुत्र है, पर मेरी रूहानियत फैजान दा वारिस एक मेरा पुत्र हाफिज जी सरकार सैयद अहमद मुस्तफा ना हैदर शाह, ताकि मेरे मुरीदां नु पता लग जाए मैं अपना एक ही पुत्र पीर बना के चले आ, एक पुत्र वारिस बना के चले आ। नौजवानों जदों मेरे शेख कामिल दा आखिरी वेला आया, ऐसे ईद तो एक दिन बाद मैं ईद मिलन चूरा शरीफ हाजिर होया ते एक रात रह के जदों मर्द की हुजूर इजाजत होवे ते मैं वापस चला जावा। मैनू फरमान लगे सी पुत्रा मैं तेनों कदे नहीं रोकिया, पर पुत्रा जे मेरी मन्ने ते सवारी ना जा, एक रात होर मेरे को ठहर जा। मैं अर्ज की हुजूर मेरी खुशबख्ती है जेड़े वेले मैं तुहाडे कदमां च गुजार लवां, दूसरा दिन भी मैं अपने सही लजपालां दे कदमां च गुजारिया। अगला दिन आपने अपनी सारी चूरा शरीफ दी बरादरी दी दावत की ते अपनी बरादरी पूरी दे अंदर मैनू अपने मर्दां दे अंदर बिठा के खाना खिलाया। ये मैनू शरफ है ते खाना खिला के फरमान लगे आसी पुत्रा तेनों इस वास्ते अपनी बरादरी च बिठा के खिलाया है ताकि सारी जिंदगी याद रखें कि तू मेरी फैमिली दा हिस्सा है, तू मेरे घराने दा हिस्सा है। आखिरी वेले जदों मैं टुरन लगा दुआवां भी दित्तियां ते एक इतर दी शीशी अता फरमा के फरमान लगे मैनू पता मेरा पुत्र बड़ियां महंगियां खुशबुआं लगांदा है, पर लै पुत्र कदे पीर कबीर अली शाह दा भी इतर लगा के वेखिया करी। विसाल तो 2 दिन पहले मेरी फोन ते गल हुई ते आपने बड़ियां दुआवां दे नाल नवाजिया ते फरमाते ने पुत्रा अपना ध्यान रखिया करी। ए सारा रमजान शरीफ अपने घर वालियां नू फरमाते रहे आ रमजान शरीफ मेरी मर्जी दा गुजार लो, अगले रमजान अपनियां मर्जियां दे गुजारने जे। एक साल पहले साडे पीर भाई बदर साहब ने फरमाया सी कि 12 जून 2019 नू फरमाते ने कैलेंडर ते निशान लगा के रख ले मेरी 1 साल दी छुट्टी रह गई है। नौजवानों जदों 3 दिन पहले चूरा शरीफ तो लाहौर तशरीफ ले आए, तबीयत न साथ हुई ते डॉक्टर मेरे पीर भाई ने जनाब डॉक्टर वकास करशी साहब ओ खुशबख्त डॉक्टर जिन्हें आखिरी वेले आप दी खिदमत करके मेला लुट लिया। डॉक्टर साहब ने मैनू दसिया कह लगे आसी साहब मैं अर्ज की हजूर हस्पताल च कमरा बुक करा लिया, इजाजत दियो ते हस्पताल ले जाइए। फरमान लगे डॉक्टर जी बाजारां च दवाइयां मिलदियां ने जिंदगियां नहीं मिलदियां, मैं चूरा शरीफ ते आउण लगे इजाजत ले आया ते मेरा आखिरी वेला लाहौर गुजरेगा। जदों आखिरी वेले करीब आए डॉक्टर करशी डॉक्टर अली साहब साडे पीर भाई मौजूद, लाला जी ते हाफिज जी सरकार मौजूद ने, एक खादिम मौजूद है ते हजरत लाला जी नू फरमान लगे टाइम की होया, अर्ज की हजूर 10 मिनट रह गए ने 12 बजने के अंदर। फरमाते ने अजे जुमे का दिन शुरू नहीं होया, अर्ज की हजूर 10 मिनट रह गए ने रात 12 बजने के अंदर। फरमान लगे लाला जी मैनू मेरी पसंद की चीज सुनाओ। लाला जी फरमाते ने मैं समझ गया कि दरूद ताज शरीफ बड़ा पसंद है। फरमाते ने मैं दरूद ताज शरीफ पढ़न लग पिया ते मेरे नाल नाल पढ़ते रहे। जब पहुंचे सैयद अरबे वाला आजम ते बार बार पढ़ते ने सैयद अरबे वाला आजम, सैयद अरबे वाला आजम, सैयद अरबे वाला आजम। फरमाते ने सारा दरूद शरीफ मुकम्मल फरमाया, पूरा खत्मे खाजगान शरीफ पढ़िया ते अपने लबा च कहने लगे मेरे हैदर पिया, मेरे शहनशाह, मेरे मुर्शिद दादा जान, मेरे पिया आ गए हो सरकार। मैं चिट्टे कपड़े नवे पा लेने, हुन चलिए हुन चलिए। डॉक्टर करशी साहब फरमाते ने कलमा तैयबा पढ़िया ते कलमा पढ़ के फरमान लगे डॉक्टर जी आ एक मेरा पुत्र है एक मेरा खादम है, शरीयत च पुत्र ते गुलाम दियां गवाहियां नहीं चलदियां। तुसी दोवें डॉक्टर गवाह रहे जे कि पीर कबीर अली शाह दुनिया तो कलमा पढ़ के ईमान
سلامت لے کے گیا ہے۔ حضرت حافظ جی سرکار نو فرماؤں لگے میرے پترا میرا جنازہ یہاں پڑھانا ہی تے آپ انج کری پترا زوال دے ویلے تے پہلے پہلے جنازہ پڑھا لے آج کسے دا انتظار نہ کرے آج۔ مینوں لوگاں نے پوچھا حافظ جی لوگ تے کہندے نے میرا جنازہ لیٹ کرے آ جائیں تاکہ زیادہ لوگ آ جان تے سیاں نے فرمایا میرا جنازہ جلدی پڑھ دے آج کسے دا انتظار نہ کرے آج۔ میں کیا ساری زندگی میرے سائیاں نے مدینے والے دی نوکری کیتی ہے، فرمایا سی جنازہ جلدی پڑھو کسے دا انتظار نہ کرے آ جائیں کیونکہ سائیں چاہندے سن میں ویکھاں جنہ دیاں نوکریاں کردا رہیا میرے نال کی کر دے ویکھاں جنہ دیاں میں نوکریاں کیتی آخری ویلے میرے نال کی کر دے نے۔ پھر سائیاں دسیا نا پھر زمانے ویکھیا کہ عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے۔ میرے شیخ کامل نے ساری زندگی بھی حضور دی پیروی تے عطایت چ گزاری، غلامانوں بھی اے ساری عمر پیغام دیتا عشق رسول دا پیغام تے آخری ویلے بھی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہر عمل کر کے آپ نے سال پہلے قبر شریف بھی تیار کرا چھڑی سی۔ اپنے وصال تو 3 دن پہلے جڑا آستانے دا فرنیچر دا کام کردا نا پیر پائی انہوں اولے کر کے بلایا تے فرماتے نے گجرات فلاں جگہ دیار دی لکڑی پئی ہے اتھے ایویں ایویں دا تابوت بنا تے جمعے والے دن صبح 10 بجے لے کے آ جاویں ایک بھی منٹ اگے پیچھے نہ ہوئے۔ یہ تو انہیں وصال تو بعد دسیا کہ 3 دن پہلے حضور نے مینوں تابوت بناون والو فرما چھڑیا سی تے میں تے جمعے والے دن تابوت حکم دے مطابق لے کے آیا۔ مینوں کی پتہ سی کہ سائیاں دا وصال پاک ہو گیا، یعنی کہ آپ نے پہلے ساری خبراں دے دتیاں۔ رات بھی میں الحمدللہ آستانے تے حاضر ساں تے ڈاکٹر کرشی صاحب کہنے لگے آسی صاحب میں کسی دن تواڈے کول بیٹھ کے ساریاں سناواں گا۔ کہنے لگا میں تے دنیا دار ڈاکٹر ساں مینوں کی پتہ سی کہ اے ولی دنیا تے رہندے نے، میں تے سمجھدا ساں ولی جڑے ہوندے نا ایویں دے اوچ کدھر جنگلاں چ رہندے نے اوتھے عبادت کردے نے لوگاں نوں نہیں ملدے۔ مینوں کی پتہ سی کہ اے لاہور دی وادی چ ایڈا وڈا قطب العالمین تشریف فرمائے۔ ڈاکٹر صاحب کہنے لگے میں تے سوٹ بوٹ کے پا کے آیا سا کلین شیو کر کے۔ بابا جاندی وار مینوں قریب بلا کے فرمان لگے بیٹھ میرے کول تے آئندہ میری زندگی چ جو جو ہونا سی سارا کچھ فرما گئے نے۔ گرامی قدر حضرات پھر زندگی ملی تے بواں گا تے تواڈے نال سائیں لجپالاں دی حیات طیبات انشاءاللہ مزید گفتگو عرض کراں گا۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا سائیں لجپالاں دی اے سیرت طیبات سانو بھی عمل دی توفیق عطا فرمائے۔ آپ دے نال جڑی ساڈی غلامی دی نسبت اللہ نہ دنیا قبر حشر تے جنت وچ میں سلامت رکھے آمین۔ واخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ اے اہم اعلان سن لو کہ نماز جمعہ تو بعد انشاءاللہ حضرت بابا جی سید ملک شاہ صاحب ولی رحمت اللہ علیہ اور بابا جی دلے شاہ صاحب ولی رحمت اللہ علیہ کیونکہ آپ دا عرس مبارک ہے اج تو آپ دے عرس مبارک دے سلسلہ دے اندر اسی نماز جمعہ تو بعد ایتھے بیٹھ کے قرآن خوانی بھی کریں گے تے آپ واسطے انشاءاللہ دعا بھی کریں گے۔ تمام احباب اس قرآن خوانی دے